اكبر دی جاگیر ہے جابر نے نسیا ریحا اکبر دی جاگیر ہے پردیسی اونا اسا تو ڈرون قبول کرے استاد سان زندگی پڑھایو ا انہیں اترو فیض تو ملیو جو ماں کڑو نو پڑھی سکا تو یہ استاد کمن جو فیض ا اکبر دی جاگیر ہے پردیسی ماں بلا اکبر دی جاگیر ہے بسدن بھیڑا اکبر دی جاگیر ہے کیویں بسدن بھیڑا اکبر دی جاگیر ہے پردیس ماں بسم اللہ اکبر دی جاگیر ہے تیری سرحد تے ترائے محمل آئے پردیسی محمل اکبر دی جاگیر ہے تیری سرحد تے ترائے محمل ترائے محمل تہ ملک دی قید گزارے ہنوال کھلے مسطوراں دے شام دی قید نبھا کے پھرا مرا کے پتر کہا کے ماں سہرا دی چادر لٹا کے پردیس محمل بلا واللہ یہ پھرا دے شہر دے بہروں یہ مذاکر پڑھ دیں یہ بزرگ پڑھ دیں جابر انصاری جابر انصاری دا غلام عطیہ اشارہ کر گیا دے پردیسی تر سکدے نی تلہا جا تر سکدے نی تلہا جا ورنہ بہروں گزر ونے جنگل نی جنتیں باکر دا بابا رو گیا دے ود گنگل چاویں گناہار پیا ہوں دے محمل چواز آئے سجاد کونے کوئی مکانی ہے باکر دا بابا رو گیا دے بھپی اممہ ہے تا مکانی لیکن سجاد دا کوئی نہیں سجاد کیا دایا دے بھپی اممہ پیدل چراؤ پردیس محمل بلا سڑا کے سجاد پچھتا صحیح کہندہ حکم اتیاد ہے میرے سردار دا حکم ہے پردین بزرگ زاکر فائلتا پردیس محمل بلا سردار دا دائے دیا دستا صحیح دینے سردار دا کیا نا ہے اتیاد چیاں دن کر کے آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے سردار دنہ ہے عباس ابن علی جی میں جو محمل تو بیٹھی آئی بھیرا دا سہڑا نا سنیا سے روکیا دے سجاد کو آقوت دسا کہنا حکومے
استاد پڑھیا ہوا ہے